وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد
كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يبشرهم ربهم برحمة منه ورضوان وجنات لهم فيها نعيم مقيم خالدين فيها أبدا إن الله عنده أجر عظيم يبشرهم ربهم برحمة منه ورضوان خوشخبری واسطے انہاں دے رب والوں اور رب دی رحمتی اور اللہ دی رضا مندی دی وجنات لہم فیہا نعیم مقیم اور جنت انہاں دے واسطے اور ہمیشہ اودے وچ او رہن گے خالدین فیہا ابدا ہمیشہ ہمیش رہن گے او دے اندر ان اللہ عندہ اجر عظیم بے شک اللہ تعالیٰ دے نزدیک انہاں واسطے اجر ہے بہت بڑا اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام
آقائے دو جہاں، سرور کون و مکان، پیغمبر زمان، صاحب قرآن، امام الکل، ختم الرسل، امام الانبیاء، جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تھے۔ برادران اسلام، میں جو اس وقت قرآن پاک دیاں دو آیتاں با ترجمہ تساں احباب دے پیش خدمت کیتیاں نے، الہ العالمین دی مقدس کتاب قرآن پاک دا 10واں سپارہ، سپارے دا رکوع 8واں اور سورت کا نام سورت توبہ۔ اللہ سبحانہ و تعالی نے قرآن پاک دیاں انہاں دو آیتاں دے اندر نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے ان عظیم جانشاراں نو خراج تحسین پیش کیتا ہے کہ جنہاں نے اپنا تن من، اپنا مال، اپنی اولاد اور اپنی جان اللہ دے رستے وچ قربان کر دیتی۔ گزشتہ خطبہ جمعہ دے اندر خلیفہ سوم، دماد رسول، جامع القرآن سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی سیرت دے متعلق چند گزارشات میں تواڈے گوش گزار کر چکا۔ سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ اتنی عظیم شخصیت نے کہ جنہ دی مثال تاریخ اسلام وچ ہور کوئی نہیں۔ انہاں دے دور حکومت اندر، دور خلافت اندر اسلام نے اتنی ترویج پائی ہے، اتنی ترقی پائی ہے کہ سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا دور حکومت 22 لاکھ مربع میل اتے میرے پیارے عمر نے حکومت کی تھی، لیکن سیدنا حضرت عثمان غنی دے دور اندر اسلام نے اینی ترقی کی تھی ہے، اینی اللہ نے فتوحات دیتیاں نے کہ حضرت عمر نالو ڈبل 44 لاکھ مربع میل اتے حضرت عثمان حکمران رہے، اور بڑے بڑے عظیم علاقے جنہ دیاں فتوحات سیدنا حضرت عثمان غنی دے ہتھوں اللہ نے کروائیاں، اور بڑے بڑے عظیم کارنامے حضرت عثمان نے سر انجام دیتے نے۔ نبی رحمت علیہ السلام نے اپنی بیٹیاں واسطے اس عظیم ہستی کا ایویں انتخاب نہیں کیتا،
کہ انہاں وچ انیاں کوالٹیاں انیاں خوبیاں دے مالک سن کہ جیڑیاں ہور کسی صحابی وچ نہیں۔ یہ ایک مثال میں عرض کرنا، ماں جی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے کہ ایک دن جگاں دے پیر رب دے حبیب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ماں جی عائشہ دے حجرہ پاک وچ اللہ دے رسول تشریف فرما سن، اور نبی رحمت علیہ السلام اپنے گھر وچ بڑے بے تکلف ہو کے بیٹھے سن، تو نبی پاک علیہ السلام لیٹے نے تے پنڈلی اتوں کپڑا اٹھیا ہوا ہے، حضور دی پنڈلی مبارک ننگی ہو رہی، تو اتنی دیر وچ دروازہ کھڑکیا، ماں جی عائشہ نے پوچھا کون آیا ہے؟ کہنے لگے میں ابو بکر صدیق آیا رضی اللہ تعالی۔ حضرت ابو بکر صدیق آئے، دروازہ کھولیا تے اللہ دے رسول اپنے اس حالت میں بے تکلفی نہ بیٹھے رہے، لیٹے رہے، پنڈلی تو کپڑا اٹھے ہے۔ حضور حضرت ابو بکر نال گل بات کرتے رہے، تھوڑی دیر دے بعد پھر دروازہ کھڑکیا، پوچھا کون آیا ہے؟ حضرت عمر عرض کرتے نے عمر آیا۔ ماں جی نے دروازہ کھولیا، حضرت عمر آئے، حضور اسی طرح لیٹے رہے، حضرت عمر بھی حضرت ابو بکر بھی گلاں باتاں کرتے رہے، تھوڑی دیر گزری تو پھر دروازے تے دستک ہوئی، پوچھا کون ہے؟ کیا میں عثمان آیا۔ اللہ دے رسول نے فرمایا عائشہ اجے دروازہ نہ کھولیں۔ اللہ دے رسول کی ہویا ہے؟ نبی پاک علیہ السلام فرماندے نے میں کہاں گا تے پھر دروازہ کھولی۔ اللہ دے رسول علیہ السلام جلدی نال سیدھے ہو کے بہ گئے، کپڑا اپنی پنڈلی دے اتے کر لیا، پنڈلی کج لئی، تو نبی کریم علیہ السلام نے فرمایا عائشہ ہن دروازہ کھول دیو۔ دروازہ کھولیا، حضرت عثمان آگے سلام کیتی، بہ گئے، گلاں باتاں کرتے رہے، مسئلے مسائل ہوندے رہے۔ حضرت عثمان حضرت ابو بکر عمر اٹھے تے چلے گئے۔ جدوں چلے گئے حضرت ماں جی عائشہ نے بڑے تعجب نال اللہ دے رسول کولوں یہ سوال کیتا کہ حضور میرے والد محترم آئے تے تسی اپنی اس حالت وچ لیٹے رہے، پھر حضرت عمر آئے تسی اس حالت وچ لیٹے رہے، عثمان آئے تسی پھر اپنے آپ نو درست کر لیا، کپڑا صحیح کر لیا، کپڑا پنڈلی تے کر لیا، پھر تسی عثمان نو اجازت دیتی۔ حضور ذرا اے دی علت اے دی وجہ بیان فرماؤ، تساں انج کیوں کیتا ہے؟ تے آمینہ دے لال فرماندے نے اے میری پیاری عائشہ جس بندے کولوں اللہ دے نورانی فرشتے حیا کر دینے، میں محمد او دے کولوں حیا کیوں نہ کراں؟ جدا آسمان دے نورانی فرشتے احترام کرن، میں او دا احترام کیوں نہ کراں؟ کائنات اندر واحد ہستی، واحد شخصیت، واحد شخص عثمان ہے جدے کولوں اللہ دے نورانی فرشتے بھی شرم حیا کر دینے۔ میرے نبی دا فرمان ہے، حضور نے کیا ہے کہ اس واسطے بھائیو اتنی عظیم شخصیت، اتنی عظیم ہستی ہے کہ جنہ دنیا دے اندر اتنا مقام پایا ہے، اتنا شان پایا ہے، اللہ پاک نے اپنی رحمت نال اتنا فضل عطا فرمایا ہے۔ اللہ دے پیارے نبی اونا دا احترام کرتے نے، آسمان دے فرشتے اونا دا احترام کرتے نے، اللہ ذوالجلال بھی اس بندے دا احترام کرتے نے۔ اللہ والیاں انہاں دیاں فتوحات، انہاں دی ترقی ویکھ کے تے جڑے مدینے دے یہودی نے نا انہاں نو اے گل بالکل وارے وچ نہیں ہوندی۔
وہ آندے نے دن بدن اسلام ترقی کرتا جا رہا ہے تے ساڈا تے مقصد اے وے اسلام دب جائے، یہودی غالب آ جان، عیسائی غالب آ جان۔ اللہ والیا جدوں میرے پاک نبی علیہ السلام دے اس پروانے دی ترقی نو ویندیاں جس ویلے یہودیاں نے ویکھیا وہ ترقی برداشت نہیں کر سکے تے یہودیاں نے سوچیا طاقت نال، لڑائی نال، جنگ نال اسی اس بندے دا مقابلہ کر ہی نہیں سکدے کہ ایدے کول فوج وافر، طاقت وافر، وقت دا حکمران تے اسی اس بندے دے نال کدے بھی طاقت نہ نہیں لڑ سکدے۔ تے یہودی ہمیشہ شروع تو یہ سازشی قوم سازشاں کرنے والے۔ انہاں وچ ایک بندہ ہے جدا نام ہے عبداللہ بن سبا، یہودی ہے، یہودی ہے تے بظاہر انہیں کلمہ پڑھ لیا ہے، بظاہر مسلمانہ دا لبادہ پا لیا ہے، بظاہر اپنے آپ نو اسلام والا کہندا ہے تے مسلمانہ دا لبادہ پہن کے مسلمان ثابت کر کے تے اپنے آپ نو اسلام والا ثابت کر کے تے انہیں مسلمانہ دے اندر جڑے اجے نویں نویں کلمہ پڑھ کے مسلمان ہوئے نے انہاں وچ انہیں نے ایک ایسا شوشہ چھڑ دیتا ہے، ایک انہیں ایسی سازش کر دیتی ہے جڑے نویں مسلمان اللہ دی قسم اے دی سازش دا شکار ہو گئے نے۔ سازش کی کیتی ہے اندر جڑا عثمان ہے انہیں اپنے بندیاں نو گورنر بنایا ہے، اپنے رشتہ داراں نو انہیں گورنر عطا کیتی ہے، انہاں نو نوکریاں تے ڈیوٹیاں دیتیاں نے تے جڑے اے دے گورنر نے ہر مقام تے نا انصافی کرتے نے، ہر موقع تے ظلم کرتے نے، لوگاں دے اندر انہیں اے گل پھیلانی شروع کر دی تھی۔ آہستہ آہستہ کہندا ہے اسی اہل بیت دے جان والے ہاں، اہل بیت دے حبدار ہاں، اہل بیت نال پیار کرن والے ہاں تے نال آندا ہے حضرت علی اللہ دے رسول دے وسیع نے، وسیع الرسول نے، لہذا علی نو وقت دا حکمران ہونا چاہیے کیونکہ یہ اہل بیت وچوں ہے۔ اللہ دے رسول نے جنہاں دے بارے اہل بیت ہون دی دعا کیتی ہے اے اونا اہل بیت دے وچوں ہے، لہذا عثمان نو اپنی خلافت و دستبردار ہو جانا چاہیے، اینو کدی بھی حکمران نہیں رہنا چاہیے، علی نو حکمران ہونا چاہیے۔ تے حضرت عثمان انہاں دیاں گلاں سن سن کے بڑے رحم دل نے، بڑے نرم دل نے، انہاں نے کئی گورنر جنہ تے اعتراضات سن معزول کر چھڑے، لیکن منافقین پھر بھی خوش نہ ہوئے، راضی نہ ہوئے۔ انہاں دا مطلب اے سی عثمان نو قتل کرن دا، عثمان نو شہید کرن دا، اس واسطے انہاں نے اس بات مطمئن نہ ہوئے حتیٰ کہ انہاں نے ایک ایسے موسم دا، ایسے وقت دا انتخاب کیتا کہ جدوں میرے نبی دے اکثر صحابہ مکہ پاک وچ چلے گئے، حج دا موسم ہے، حج دے موسم اندر صحابہ حج کرن واسطے چلے گئے کہ جمعے دا دن تے اے جڑے ظالم بلوئی منافقین نے انہاں اپنا 900 بندہ مدینے وچ جمع کر لیا۔ کنا بندہ؟ 900 بندہ پلان دے تحت جمع کر لیا تے پلان کی بنایا کہ جدوں جمعے دا خطبہ ہوئے گا اسی ادوں عثمان تے اعتراض کرانگے، عثمان نال ادوں ظلم کرانگے تے اے 900 دا 900 بندہ مدینے دے مختلف انہاں چھاونیاں قائم کر لیاں تے اکثر بندے جمعے دا دن مسجد نبوی وچ آ گئے، کوئی اس کونے اندر، 5 اس کونے اندر، 4 اس کونے اندر، 10 اس دیوار نال اللہ دے نبی دی مسجد وچ سازش
واسطے انج کر کے جمع ہو گئے تے جمعے دی اذان ہو گئی. حضرت عثمان غنی رضی اللہ تعالی انج مسجد نبوی میں تشریف لے آئے, ممبر تے تشریف لے آئے, اذان ہو جاندی ہے. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ جمعے دا خطبہ شروع کر دیندے نے. ایک ظالم اٹھدا ہے آندا عثمان جمعے دا خطبہ بند کر دے, اسی تیرا جمعہ نہیں سننا چاہندے, اسی تیرا خطبہ نہیں سننا چاہندے, اسی تیرے پیچھے جمعہ نہیں پڑھنا چاہندے. ایک بولیا, دوجا بولیا, تیجا بولیا, مسجد شور و گل ہون لگ پیا. حضرت عثمان کہندے نے اوے گل تے سنو ہویا کی ہے, کوئی اعتراض تے رکھو, میرے وچ کوئی عیب ہے وے تے دسو. اینی گل کرن دی دیر تے سارے نے اٹھ کے حضرت عثمان تے حملے دا پروگرام تے پہلے ہی بنایا ہے. حضرت عثمان نو مارنا شروع کر دینے. ایک اگے وقت ہے, حضرت عثمان دے ہاتھ وچوں آسا کھچ لیندا ہے, ڈنڈا کھچ لیندا ہے, آسا کھچ کے دیوار نال تے ماردا ہے, آسا ٹوٹ جاندا ہے. پتہ جے او آسا ہے جیڑا میرے پیغمبر پڑھ کے جمعہ پڑھاندے رہے, حضرت ابو بکر پڑھ کے خطبہ دیندے رہے, حضرت عمر ایک خطبہ دیندے رہے, اس آسے دی ٹیک نال پھر حضرت عثمان خطبہ دیندے رہے. اس ظالم اگے وقت ہے آسا پھڑ لیندا ہے, دیوار نال ماردا ہے تے توڑ دیندا ہے. ایک ظالم اگے وقت ہے حضرت عثمان نو گربان تو پکڑ کے نیچے گراندا ہے, پتھر مارنے شروع کر دیندے نے. اللہ دی قسم مسجد دا ماحول ہی بگڑ جاندا ہے. مسجد نبوی ہے, حرم ہے, اس جگہ تے بدتمیزی کرنی منع ہے, ایتھے لڑائی جھگڑا کرنا منع ہے, گالی گلوچ دینا منع ہے, فساد تے دنگا منع ہے. پر انہاں منافقاں میرے پیغمبر دی مسجد نرام بمال کر دیتا ہے, حملہ کر رہے نے, پتھر پہ مار دینے, عثمان زخمی ہو جاندے نے, حتیٰ کہ بے ہوش ہو جاندے نے, منہ وچوں خون وگدا پیا. عثمان بے ہوشی دے عالم اندر نے. انہاں ظالماں سمجھے ہے عثمان زخمی ہو گیا ہے, عثمان مر گیا ہے, عثمان شہید ہو گیا ہے. یہ مسجد نبوی چوں باہر نکل لگدے نے تے مسجد نبوی دے نمازی آندے نے, اوے حیا کرو, اوے شرم کرو, اوے نبی دے دماد نال ظلم کیتا جے, نبی دے یار نال زیادتی کیتی جے. اے آندے نے گل سنو, اسی یہ گل بھی سننا برداشت نہیں کرتے. انہاں نمازیاں تے بھی ظلم کیتا, نمازیاں نو مارن لگ پے, پتھر برسائے. اللہ دی قسم ہے کائنات وچ اتنا مظلوم خطیب نظر نہیں آوندا جڑا ممبر رسول تے کھڑا ہوئے, مسجد نبوی ہوئے تے او تے جناب پتھر برس رہے ہون. لوگ اپنے عالماں تے پھلاں دیاں پتیاں برساندے نے, پر میرا عثمان اتنا مظلوم ہے کہ اے دیتے پتھر پہ برسدے نے. اے منافقین جس ویلے ایک کاروائی کر کے چلے جاندے نے, حضرت عثمان نو جڑے انہاں دے چان والے نے انہاں نو چکے ہے تے جا کے حضرت عثمان دے کر لے جاندے نے. ماں جی نائلہ نے ویکھی ہے, چیخاں نکل جاندیاں نے, آندیاں نے مدینے والیو میرے عثمان نو کی ہویا ہے, میرے عثمان تے کنے ظلم کیتا ہے. آندے نے منافقین دی جماعت نے سازش کر کے سارے نمازیاں نو بھی مارے ہے, انہاں تے حملہ کر دیتا ہے. حضرت عثمان نو شہید کرن دا پروگرام بنایا ہے, پانی پلایا, حضرت عثمان نو ہوش آندی ہے تے میرے عثمان رضی اللہ تعالیٰ نو سب تو پہلا سوال اے کر دینے, آندے نے دسیا جے او مدینے والے ہو, میری وجہ تو مدینے وچ کوئی خون خرابہ تے نہیں ہویا, مدینے دے اندر مزید لڑائی جھگڑا تے نہیں ہویا. تے نبی دے یار کہندے نے, آندے نے اے دسیا جائے, آندے نے عثمان سانو دسو تسی کیوں نرم پلیسیاں اختیار پہ کر دے ہو, انہاں ظالماں نو انہاں موقع کیوں
क्यों दिता जे? इन्हां नूं लगाम पानी चाहिए, इन्हां वक्त नाल ही इन्हां निबड़ना चाहिदा सी, इन्ना मौका देना ही नहीं सी चाहिदा। पर मेरे उस्मान कहंदे ने, आंदे ने, गल सुनो अल्लाह वाले हो, मैं चाहना कि मेरी जिंदगी दे अंदर मेरे नबी दे शहर मदीने विच बद अमनी ना फैले, मेरे पैगंबर दे शहर अंदर कोई खून खराबा ना होए। ये अमन वाला शहर है, इत्थे अमन कायम रहना चाहिदा है। ते आंदे ने मुनाफिको ये दसो एडा प्रोग्राम तुसां बनाया क्यों है? मेरे ते जुमे विच हमला क्यों कीता है? मदीने दी मस्जिद नबी दे इज्जत नूं क्यों बमाल कीता है? नमाजियां ते जुल्म क्यों कीता जे? आखिर दी वजह की है? आंदे ने साडा इको ही मुतालबा है, हुकूमत छड्ड दे। हुकूमत उस्मान कहंदे ने वजह क्यों छड्डा हुकूमत? कोई गल? आंदे ने बस साडा इहो ही मुतालबा है, असी अली नूं अपना खलीफा बनाना चाहते हैं। असी तेरी हुकूमत ते मुतमिन नहीं, असी तेरे गवर्नरां ते मुतमिन नहीं। हजरत उस्मान रजी अल्लाह तआला नु फरमांदे ने, आंदे ने मदीने दे मुनाफिको, मेरे पाक नबी ने फरमाया या उस्मानो इन्नल्लाह युकम्मिसुका कमीसन फ इन्ना अरादल मुनाफिकूना बिखुलही फला तखला। ऐ मेरे प्यारे उस्मान, अल्लाह तेरे गल विच ऐसी कमीज पहनानगे, मुराद दे तो हुकूमत है, मुराद दे तो खिलाफत है। तेरे गल अंदर अल्लाह ऐसी कमीज पहनानगे कि मुनाफिक उस कमीज नू उतारना चाहणगे, पर मेरे उस्मान तो उतारन देनी लान न दई। हजरत उस्मान फरमांदे ने, मैं जान ते दे सकना पर खिलाफत तो दस्तबार बरदार नहीं हो सकता। फिर मेरे पाक नबी दे यार कोल सहाबाई किराम आए, आके आंदे ने हजरत जी साडा मशवरा ये वे कि साडे कोल कुव्वत है वे, ताकत है वे, मक्के पैगाम भेजने आ, सहाबा जिवें ही हज तो फारग हुंदे ने वापस आ जान। इन्हां मुनाफिकां दा इलाज ताकत नाल करने आ, लड़ाई नाल करांगे, इन्हां दा मुकाबला करांगे। मेरे उस्मान फरमांदे ने, मैं नबी दे शहर विच लड़ाई नहीं कराना चाहता, मैं अमन दा पैगाम ते अमन दे अमन वाले पैगंबर नूं मनण वाला, अमन वाला शहर मदीना है, इत्थे बद अमली नहीं मैं फैलाउण देवांगा। ते फिर सहाबा दूजा मशवरा देंदे ने, आंदे ने फिर इंज कर लो, तुसी असी तुहाडे वास्ते एक तेज तरार सवारी दा इंतजाम कर देने आ, तुसी रातों रात मदीना छड़ दियो ते मक्के चले जाओ। हो सकता है मुनाफिक मक्के ना जान, मक्के हरम दे अंदर जाके हो सकता है तुहाडे ते जुल्म ना करन, तुहाडे खून दे फरमाया ये अपने ते हराम समझन, ना बैतुल्ला विच जुल्म करन। मेरे प्यारे उस्मान फरमांदे ने, मैं मक्के भी नहीं जाना, क्योंकि अल्लाह दे पाक नबी ने फरमाया एक बंदा पतलियां पिंडलियां वाला मक्के दा फरमाया बैतुल्ला विच बैतुल्ला ते हमला करेगा, अद्धी दुनिया दा अजाब ओदे ते अल्लाह नाज़िल कर देंगे। जे मैं मक्के चला जावां ते ये मुनाफिक भी मगर चले जान, मक्के जाके खून खराबा करन ते अल्लाह दा अजाब फिर सारी दुनिया ते आ जाएगा, फिर तबाहियां मच जाणगियां। मैं नहीं चाहता उस्मान दी वजह तो सारी दुनिया अजाब के हकदार बने। सहाबा आंदे ने, फिर सानू साडा तीजा मशवरा है वे, एक तेज तरार सवारी तैयार करने आ, रात के वक्त
इमारत अंदर तुहाडे घर दी बैक साइड तो दीवार कट के दीवार चो दरवाजा कट के तुहानू ओदे चो सवारी ते बैठा देंगे ते शाम दे मुल्क विच चले जाओ उत्थे हजरत अमीर मुआविया रहा रज़ी अल्लाह तआला नो उन्हां दी हुकूमत कायम है ते मेरे प्यारे उस्मान ओ तुहाडा दफा करनगे इन्हां दा इलाज कर लेंगे ते हजरत उस्मान नाले रो रहे ने ते नाल फरमांदे ने मन इस्तता अयमुता फिल मदीनते फलयमुत बिहा फइन्नी शफा अशफाओ यौमल क़यामा। उस्मान दिया अखां विच आंसू ने ते आंदे ने मेरे नबी ते यारो मैं मदीना छड़ नहीं सकदा। आका ने फरमाया अपनी हिम्मत ते ताकत के मुताबिक कोशिश करे आजे कि तुहानू मौत मदीने शहर विच आए। किथे मौत आए? अल्लाह सानू सारे नू मदीने दी मौत नसीब फरमा। मेरे प्यारे उस्मान फरमांदे ने अल्लाह के रसूल ने फरमाया कोशिश करके मदीने विच मरिया जे वजह की है। आका फरमांदे ने जे मदीने च फौत हो गए आका फरमांदे ने फाइन्नी अशफाओ यौमल क़यामा मैं मुहम्मद सिफारिश करके जन्नत विच ले जावांगा जेड़ा मदीने विच ईमान दी हालत विच फौत होएगा। इस वास्ते मैं मदीना शहर किसी कीमत भी नहीं छड़ना चाहता। इन्नी गल हो गई मुनाफिकीन ऐलान पे करते ने मदीने दियां गलियां विच दंदनांदे फिरदे ने ऐलान कर दिता अज दे बाद मुसलमान मस्जिद नबी विच खुतबा देना ते करके नार उथे नमाज भी नहीं पढ़ सकता। मस्जिद नबी विच नमाज पढ़ना ते दरकिनार मस्जिद नबी विच जा भी नहीं सकता। हजरत उस्मान दा दाखला इन्हां ने बंद कर दिता है ते नाल ऐलान कर दिता है अज दे बाद उस्मान अपने घर विचों भी बाहर नहीं निकल सकता। उस्मान घर चों बाहर नहीं आ सकता। पाबंदियां ला दित्तियां घर विच कैदो बंद कर दिता है। मेरे उस्मान नू रज़ी अल्लाह तआला नो ते हजरत उस्मान रज़ी अल्लाह तआला नो दे बारे ऐलान भी कर देता है अज दे बाद उस्मान नू पानी भी नहीं दिता जाएगा। उस्मान दा खाना भी बंद है उस्मान दा पानी भी बंद है। आहिस्ता आहिस्ता दायरा कार तंग करते जा रहे ने। हजरत उस्मान रज़ी अल्लाह तआला नो ने पैगाम भेजे आए हजरत अली हजरत तलहा हजरत जुबैर रज़ी अल्लाह तआला नुमा और हजरत आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला अन्हा आंदे ने मेरे यारो मेरा पानी भी बंद कर दिता गया है प्यास ने मजबूर कर देता है लिहाजा मेरे तक पानी पहुँचाया जाए। सारे सहाबा विचों सैयदना हजरत अली रज़ी अल्लाह तआला नो एक मशकीज़ा लेंदे ने पानी दा भरदे ने पानी दा मशकीज़ा लैके मेरे अली उस्मान वाल तुर पैंदे ने। मुनाफिक अली दा रस्ता रोकदे ने आंदे ने अली असी तेनू उस्मान तक नहीं जान देना असी पानी उस्मान तक पहुंचन नहीं देना। उस्मान दा पानी असा बंद किया है। एडे जालिम ने जेड़ा उस्मान सारे मदीने वालियां दे पानी दा बंदोबस्त करदा है मेरे उस्मान दा पानी बंद कर देता। हजरत अली मशकीज़ा लैके अगे वधदे ने ये मुनाफिक तकरार करते ने पानी नहीं जान देंदे। अली सोरावर हो के अगे वधदे ने। एक जालिम ने तीर मारिया मशकीज़ा फाड़ दिता पानी नू नेज़ा मारिया मशकीज़ा फाड़ दिता पानी साया कर दिता। मेरे अली बेबस हो गए हत्ता के अपनी पग उतार के मेरे अली ने उस्मान दे घर में सुट दिते। उस्मान समझ गए मेरा अली मजबूर है पानी नहीं लेके आ सकिया। हजरत उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु
جس ویلے حالات بن گئے حضرت عبداللہ بن زبیر، حضرت عبداللہ بن عباس، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہما انہاں نے اپنے بیٹیاں نو بلایا، بلا کے آندے نو گل سنو پترو اپنیاں جاناں دے جایا جے، شہید ہو جایا جے، تلواراں نے نیزے نے عثمان دے دروازے تے پہرے دار بن کے کھڑے ہو جاؤ، عثمان دے گھر وچ کوئی بندہ داخل نہ ہو سکے، متے عثمان دے جان نو نہ کوئی نقصان پہنچا دے۔ میرے عثمان دے پہرے دار نبی دے صحابہ دے یار حضرت حسن حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہما میرے پیارے عثمان دے پہرے دار بن کے کھڑے ہو جاندے نے۔ تے حضرت عثمان ایک دن گزریا، 2 دن گزرے، 10 دن گزر گئے، کھانا بھی بندے پانی بھی بندے، تے حضرت عثمان کیویں گزارا پہ کردے نے، رات پیندی ہے نفل نیت لیندے نے، دن چڑھدا ہے رب دے قرآن دی تلاوت کردے نے، نیت نالی روزہ رکھ لیندے نے، رات نو قیام تے دن سیام، رات نو قیام تہجد پہ پڑھتے نے، دن روزہ پہ رکھتے نے، قرآن دی تلاوت پہ کرتے نے، 1 دن نہیں 10 دن نہیں 20 دن نہیں، میرے عثمان دا منافقہ نے 40 دن تک پانی بند کر کے رکھے ہے، پانی دین نہیں دین دے۔ ایمان نہ دسیا جے کہ بندہ کیویں گزارا کر سکتا ہے، عثمان تینوں پیاس نہیں لگدی، آندے نے جدو پیاس لگدی ہے میں اللہ دے قرآن دی تلاوت کر کے اپنی پیاس بجھا لینا، تے دن ویلے روزہ رکھ کے اپنے آپ نو تسلی دے لینا۔ میرے پیارے عثمان رضی اللہ تعالیٰ عنہ پھر اپنے گھر دی چھت تے چڑھ دے نے، اج 39واں دن ہے، چھت تے چڑھے نے، انج مدینے وچ باغی پھر دے نے۔ میرے پیارے عثمان دے گھر دا ہاں انہاں محاصرہ کیتا ہے کہ باغیاں نو مخاطب ہو کے میرے پیارے عثمان فرماندے نے، آندے نے اے باغیو مینوں ایک گل دا جواب دیو، میں تواڈے کولوں اللہ دی قسم دے کے پوچھنا چاہنا، گل سچی سچی کریا جے جدوں اسی مدینہ شہر وچ آئے تے مسجد نبی تنگ ہو گئی، مسجد نبی نماز پڑھن واسطے پہلی گل تے جگہ ہی کوئی نہیں، تے میرے نبی نے فرمایا سی کیڑا بندہ ہے جیڑا سانو مسجد واسطے جگہ خرید کے دے وے میں انہوں جنت دی ضمانت دینا۔ آندے نے منافقو دسو مدینے شہر وچ سب تو پہلا مسجد دی جگہ کنے خرید کے دیتی ہے، تے اگوں آواز کی آندی ہے انتا یا عثمان، اللہ دی قسم عثمان جگہ تو لے کے دیتی ہے۔ منافق یہ گواہی دے رہے ہیں کہ جگہ تو خرید کے دیتی ہے، تے میرے پیارے عثمان فرماندے نے ایک گل دا جواب ہور دیو، جدوں مسجد نبی تنگ ہو گئی تے وسیع کرن دا موقع آیا، اللہ دے رسول نے دوبارہ کیا کہ جگہ وسیع کرن واسطے پیسے کنے دیتے سن، آندے نے واللہ انت یا عثمان، اللہ دی قسم ہے عثمان او دلی پیسے بھی توں دیتے سن۔ پھر فرماتے نے جدوں مکہ چھڑ کے مدینے آئے پانی پین واسطے کوئی نہیں سے، ایک کوئی کھوہ سی جیڑا یہودی دے قبضے سی پیرے روما، مینوں اے دسو او پانی جیڑا ہے او جیڑا کنواں ہے خرید کے مسلماناں لی وقف کنے کیتا ہے؟ آندے نے عثمان تو تے آندے نے اج اس کنویں دا پانی عثمان تے پین تے پابندی ہے، گھٹ پانی نہیں میں پی سکدا۔ آندے نے پھر ایک ہور گل دسو، جس ویلے اللہ دے رسول نے تبوک دے موقع تے اعلان کیتا کہ اساں جنگ تے جانا ہے، رومیاں نال جنگ کرنی ہے، مال کوئی نہیں، سواریاں کوئی نہیں، تے دسو میرا تعاون کیسا میدان تبوک وچ رہیا ہے؟ آندے نے عثمان
عثمان اللہ دی قسم ہے تو 900 اونٹ تے 100 گھوڑا 1000 جانور ایک وقت وچ اللہ دے رسول دے کہن تے اللہ دے راہ وچ دیتا ہے۔ مدینے دے بلوائی منافق گواہی دے رہے تے نال آندے نے عثمان جدوں میرے نبی نے آکھیا نقدی پیسے چاہیے نے تے میں 1000 دینار کنا 5.5 کلو سونا اس دور دا 1000 جانور 900 اونٹ تے 100 گھوڑا 1000 جانور تے ایدہ حساب ذرا گھر جا کے کڈیا جے کہ 900 اونٹ کنے دا ہوئے گا۔ اے قربانی ہے جو ہونی لنگی ہے کنے دا اونٹ خریدے آجے 10 لاکھ دا 7 لاکھ دا 6 7 8 10 لاکھ دا تے ویڑا ویکھدا رہے ہیں۔ انہیں مہنگے اونٹ 900 ایک وقت وچ میرے پیغمبر دے اشارے تے دیتے آندے نے عثمان توں دیتے سن 100 گھوڑا بھی دیتا 5.5 کلو سونا بھی دیتا تے پتہ تے پاگیو میرے نبی نے ممبر تے کھلو کے خوش ہو کے کیا گیا سی انج آقا نالے ہتھاں نال اونا دیناراں نو چھل اتے اچھال دے سن تے نالے فرما رہے سن ما ذرہ عثمانو ما عملہ بعد اليوم۔ آقا فرما رہے سن عثمان آج تو بعد کوئی بھی عمل نہ کریں گا تیرا جنت جان واسطے بڑھائے۔ حضرت عثمان فرماندے نے رسو باغیو او تامن کنے کیتا آندے نے واللہ انتا یا عثمان عثمان او تامن بھی تیرا ہی مال بھی تیرا ہی ہے آندے نے پھر بھی تسی میرے تے راضی نہیں دے آندے نے پھر ایک اور گل دسو مینوں قتل کیوں کر دیو۔ اسلام اندر قتل 3 وجہ تو بندے نو کیتا جا سکتا ہے۔ ایک تے اے وجہ ہے کہ بندہ مرتد ہو جائے کی ہو جائے بولو دین اسلام تو بندہ پھر جائے تے پھر بندہ کسی نو قتل کر سکتا ہے جیڑا مرتد ہویا ہے او دا قتل پھر اسلام وچ جائے تے دوجی وجہ آندے نے شادی شدہ ہو کے بندہ زنا دا ارتکاب کر لے انہوں رجم کیتا جا سکتا ہے قتل کیتا جا سکتا ہے تے تیجی وجہ اے وے منو اے دسیا دے تے یا پھر میرے بھائیو کسے وقت بندے نے نجائز کوئی قتل کیتا ہوئے تیجی وجہ اے وے کو بندہ نجائز مارے ہوئے او دے عوض وچ او دی دیت ہے تو دے جناب عوض وے بندہ قتل کیتا جا سکتا ہے۔ میں کلمہ پڑھ کے آنا میں مرتد بھی نہیں ہویا میں کسی نو قتل بھی نہیں کیتا مسلمان ہو کے زنا کرنا تے درکنار میں جدوں مسلمان نہیں تھا میں تے کدی ادوں بھی زنا دے نیڑے گیا میں تے کدی ادوں بھی انج نہیں کیتا۔ منافقی آندے سن ساڈا ایک ہی مطالبہ ہے ساڈا ایک ہی سوال ہے تو انج کر خلافت چھڑ دے دستبردار ہو جا تے میرے پیارے عثمان فرماندے نے انج تے نہیں تے ہو سکدا۔ پھر آخری بار حضرت عثمان چھت تو تھلے اترن لگ دے نے انج ہاتھ لہراندے نے آندے نے یا اہل المدینہ استودعکم اللہ وَأَشَاكُمْ أَيْ حُسِنَكُمْ آندے نے مدینے والے ہو اللہ تو انو خوش رکھے اللہ دی صبر میری وجہ تو مدینے قتل نہ کرے آجے لڑائی نہ کرے آجے جھگڑا نہ کرے آجے ہاتھ لہرا رہنے اے پیغام مدینے والے انو دے رہنے اے پیغام دے کے میرے عثمان نیچے آئے تے جمعہ دا دینے تے غسل فرما لیندے نے غسل کر کے میرے پیارے عثمان انج اپنا
अपना पजामा अपने तहबंद दे थले पा लेंदे ने कि दुश्मन हमला कर भी देन कि मेरा सतर ना खुल जाए। वाह उस्मान तेरी शर्मो हया तो सदके जावा, सारा जहान कुर्बान कर दिया, पजामा पहन लिया, उसल कर लिया कि मेरे उस्मान इंज अल्लाह का कुरान लैके बैठ जाते ने ते कुरान की तिलावत पे करते ने। तिलावत करदियां की पे आंदे ने, तिलावत कुरान की करते ने। फासा यकफीकहुमुल्लाह, फासा यकफीकहुमुल्लाह व हुवस समीउल अलीम। कुरान की ऐत पढ़ते ने। पता जी जो बंदा कुरान पढ़ता होंदा कि बड़ा ही शैतान हैवी होंदा, बासियां होंदियां ने, नींद आउंदी है। इंज मेरे उस्मान कुरान की ऐत पढ़ते पढ़ते कुरान ते सिर रखिया, अख लग गई। अजे अख लगन दी देर ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ख्वाब विच आए। सज्जे अबू बकर को सुबहान अल्लाह, सच्चे अबू बकर खब्बे उमर, सामने मेरे प्यारे आका हजरत उस्मान ख्वाब विच मिलते ने ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम हजरत आका भी फरमा रहे ने। अबू बकर उमर भला की आंदे ने अफ्तिर माना या उस्मान, उस्मान आजा अज रोज़ा साडे नाल अफ्तार कर। उची को सुबहान अल्लाह। 39वां दिन 40वां दिन होने वाला है ते मेरे प्यारे उस्मान नूं ख्वाब विच कौन मिलदा है? वाह सोनिया तेरे मुकद्दर दा क्या कहना। आका ख्वाब विच मिलते ने, अबू बकर उमर मिलते ने, आंदे ने अफ्तिर माना या उस्मान, उस्मान आजा साडे नाल रोज़ा अफ्तार कर ले। उस्मान आंदे ने जदों अख खुली सामने ना हजूर ने ना अबू बकर उमर ने, अखां वेखदियां रह गईयां। वक्त ही गुजर गया, वो यारां दा दीदार ते होया ही नहीं ते दिल विच फौरन ख्याल आया उस्मान लगदा तेरा वक्त करीब आ गया है। हजरत उस्मान दे उस वेले भी 40 गुलाम सन। किन्ने आंदे ने जाओ मैं तुहानू अल्लाह दी रज़ा लई आज़ाद कर छड़िया। 40 गुलामां नूं हजरत उस्मान आजाद कर देंदे ने ते अल्लाह वालिया ते मेरे उस्मान फिर की करते ने, कुरान दी ऐत उत्थों शुरू कर देंदे ने। आंदे ने सिबगतल्लाह व मन अहसनु मिनल्लाह सिबगा। अल्लाह सानू भी कुरान पढ़न दी तौफीक अता फरमाए। अल्लाह करे साडा आखिरी वक्त आए ते कुरान पढ़ते ही आए। मेरे उस्मान कुरान पढ़ रहे ने। मजे नाल कुरान जुमे दा दिन उधर जुमे दा वक्त होने वाला है। फासा यकफीकहुमुल्लाह व हुवस समीउल अलीम। मेरे उस्मान पढ़ते जाते ने, बागी हमला अचानक करते ने, छत्तां चढ़ के अंदर आ जाते ने, आके मेरे उस्मान ते आनन फानन हमला कर देंदे ने। अल्लाह दुल जलाल दी कसम एक बेईमान ऐसा ओदे हाथ विच लोहे दी लाठी आंदे मेरे उस्मान दे सिर विच मार दे ते सिर चों खून दे फवारे निकल जाते ने। इंज कुरान दे औराक ते डिगदे ने। अल्लाह दी कसम है मैं ते कहा करना किसी दी शहादत दी गवाही मस्जिद नबी दा मिंबर देगा, किसी दी शहादत दी गवाही मस्जिद नबी दा मेहराब देगा, किसी दी शहादत दी गवाही करबला दा मैदान देगा, किसी दी शहादत दी गवाही मैदान बदर देगा, किसी दी शहादत दी गवाही ओहद दा मैदान देगा, किसी दी शहादत दी गवाही तबूक दा मैदान देगा।
عثمان میں تیری عظمت تو صدقے قیامت دا دن ہوئے گا تیری شہادت دی گواہی اللہ دا قرآن دے گا صبغۃ اللہ ومن احسن من اللہ صبغہ ونحن لہ عابدون۔ میرے عثمان پڑھ رہے نے خون چھوٹے ہے فوارے زمین تے ڈگ دے نے قرآن تے چھٹے ڈگ دے نے تے ایک بے ایمان دے ہے انج میرے عثمان دے ہاتھ وچ قرآن دا نسخہ ہے ٹھڈا مار دے تاریخ تفریح وچ لکھے ہے قرآن نو پراں سٹ دیندا ہے عثمان دیاں چیخاں نکل جاندیاں نے ماں نائلہ اگے ودیاں نے آندیاں نے وے ظالمو رب دے قرآن دا تے احترام کرو وے نبی دے دورے تماتا تساں حیا تے نہیں کیتا اللہ دے کلام دا تے حیا کرو تے ایک ہی کر دے حضرت عثمان نو انج گرا دیندا ہے گرا کے سینے تے چڑھ کے بہ جاندا ہے مکے مار دے تے پسلیاں توڑی آندا ہے ماں نائلہ اگے ودیاں نے اس ظالم دا ہاتھ پکڑن لگ دیاں نے تے اس بے ایمان نے تلوار ماری ہے تے ماں جی نائلہ دی انگلیاں کٹ دیندا ہے تے ماں جی نائلہ کٹیاں انگلیاں خون وگدا پیا تے اپنے خامن دے اوتے گر جاندیاں نے آندیاں نے وے ظالمو بس کرو تسی اے تے کر چھڑیا ہے حضرت عثمان نو شہید تے کر دیتا ہے پر میرے عثمان پہ نے اے ظالم فوت ہویاں شہید ہویاں نو بھی معاف نہیں پہ کر دے حضرت عثمان دے بہ کے پسلیاں توڑی آندا ہے تے ماں جی نائلہ ویکھ کے بے ساختہ ہو جاندیاں نے تے ولا کی آندیاں نے یبس اللہ یدکا و آما بصرکا ولا یغفر لک ذنبکا وے بے ایمانا میری پھر تیرے بارے بد دعا ہے اللہ کرے جڑا میرے عثمان تے ہاتھ چلانا پیا اینو اللہ لکڑ دئی بنا دے ٹونڈ بن جائے اللہ کرے و آما بصرکا اللہ تینو انیا کر دے وے ولا یغفر لک ذنبکا اللہ تیرے گناہاں نو بھی معاف نہ کرے پھر وقت آیا ایک تابعی نے محمد بن سیرین رحمت اللہ علیہ آندے نے میں بیت اللہ دا طواف کرنا پیا ایک بندہ او دا ہاتھ لکڑ دی طرح ٹونڈ بنے ہے اکھاں تو نبینا تے انہ ہے کوڑا جے ہے تے بڑا کملا جے ہے بیت اللہ دا طواف کردے پیا تے نال آندے پیا اللہم اغفر لی وما اسمن اعلی تغفر لی تے آندے پیا اللہ میرے گناہ معاف کر دے پر منو یقین نہیں تو معاف کرے جناب محمد بن سیرین نے اے دا بازو پکڑیا حرم تو باہر لے آئے آندے نے سالمہ پہلے تیرا ہاتھ ٹونڈ بنے ہیں اکھاں تو انہ ہے ایتے تے بڑے بڑے آئے نے بڑے بڑے پاپی ہوندے نے آکے آندے نے اللہ ساڑھے گناہ معاف کر دے کیسا ظالم ہے انہ اللہ منو امید ہے تو منو معاف نہیں کرنا تے آندے تو دس کون ہے آندے نے میں محمد بن سیرین نبی دے صحابی دی زیارت کرنے والا تابعیاں آندے محمد گل سن لے میں او ظالم بندہ ہاں جڑا عثمان شہید ہوئے تے بہ کے اپنے مکیاں نال پسلیاں توڑ دا رہا تے مینوں اس ماں نے میرے بارے بد دعا کیتی تے یبس اللہ یدکا و آما بصرکا ولا یغفر لک ذنبکا اللہ کرے تو ذلیل ہو جائے تیرا ہاتھ شل ہو جائے تیرا ہاتھ ٹونڈ بن جائے وہ بھی ٹونڈ بن گیا ہے اماں نے آکھیا سی و آما بصرکا اللہ کرے ذلیل ہو جائے تیری اکھاں انیاں ہو جان آندا وہ بھی ہو گیا تے تیجی انہیں جیڑی بد دعا کیتی ہے مینوں یقین ہے وہ بھی قبول ہو گئی ہے اس واسطے میں کہہ رہا کہ مینوں پتہ ہے میرے رب نے مینوں معاف ہی نہیں کرنا اللہ دی قسم ہے جڑا نبی دے صحابہ تے انج ہاتھ اٹھاندا ہے اللہ دنیا وچ انج ذلیل کر دے
دیندے نے، ہاتھ شل ہو گیا ہے، اکھاں تو انا ہو گیا ہے، اور اللہ نے شکل ہی بدل دیتی ہے۔ تے اس واسطے 18 ذی الحجہ میرے پیارے عثمان اس دنیا فانی تو شہید ہو گئے، چلے گئے۔ اللہ والیا پھر اتنے بس نہیں، جدو جنازہ ہی نہیں چکن دیندے، آن دن اساں دفن نہیں ہون دینا، 2 دن تک 4 پئی گھر پئی رہی ہے۔ پھر صحابہ نے رات ہنیرے اندر حضرت علی، حضرت حسن حسین، حضرت جبیر انہاں موڈا دے کے 4 پئی چکی ہے، جدوں لے کے نکل لگے انہاں ظالماں میت پتھر برسائے، لوگاں دیاں میتاں تے پھل برس دینے، پتیاں برس دیاں نے۔ میرا عثمان ایسا مظلوم ہے، انہاں تے فوت ہویاں تے شہید ہویاں تے پتھر برسائے، اعلان کر دیتا ہے اساں جنت البقیع وچ دفن نہیں ہون دینا۔ اللہ دی قسم رات دے ہنیرے اندر کٹیاں انگلاں نال ماں نیلا نے چراغ پکڑیا ہے، نال نال جا رہیاں نے، تے تھوڑے جے چند کجی نے حضرت عبداللہ حضرت جبیر ابن مطعم نے نماز جنازہ پڑھائی۔ ظالم آندے نے اساں ایتھے دفن بھی نہیں جنت البقیع وچ ہون دینا۔ پھر جنت البقیع دے کنارے تے دفن کیتا، جڑے حاجی جاندے نے انہاں نوں پتہ ہے جتھے 10,000 سے صحابہ دیاں قبراں نے، میرے عثمان دی قبر انہاں نالوں ذرا الگ تھلگ ہے۔ اس واسطے میرے بھائی جڑا میرے نبی دے یاراں دے بارے خاص طور تے میرے عثمان دے بارے بد زبانی کرے، بدتمیزی کرے، اللہ دنیا وچ او دی شکل بھی بدلن گے، او دی زبان بھی بدلن گے، او دا لباس بھی بدل دین گے۔ اس واسطے میرے نبی دے صحابہ تے تبرہ کرم دی کوشش نہ کرو، وگرنہ دنیا کائنات سے اللہ تانوں عبرت دا نشان بنا دے گا۔ اللہ نبی پاک دے صحابہ دا احترام کرم دی اور انہاں دا اللہ سانو شان پہچانن دی توفیق عطا فرمان۔ انت ولی فی الدنیا والآخرہ توفنا مسلما والحقنا بالصالحین۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔